مہربانی مجلس دے وچ ڈسٹربنس نہ کرو، ذرا ذرا اشارے گفتگو نہ کرو، اے ذکر ہے، عبادت ہے، سارے عبادت کرو، باوا دے بلند صلوات پڑھو۔ مومنین، میں تمہیں پہلے بھی دس چکیا کہ وہ جگہ ہے کہ جس سے نواسے رسول جگر گوش ہے بطول مظلوم کربلا دکھیاں بھیڑا دا سہارا تھوڑا اور میرا مولا مظلوم امام حسین علیہ السلام دا سہارا اس پتھر تے رکھا گئے۔ کس گئی حسین رن گئی نہیں ظاہرا دیاں دیاں اساں سفر دے تھکے ہوئے ہو، بڑے لمبے سفر کیتے نے، لیکن کچھ نصیب ہو تھوڑے سفر بڑے پرسکون سفر ہے، تساں ایئر کنڈیشن بڑی سونی بسا سفر کر کے آئے ہو، تنو پانی میسر آئی، کھانا ملے ٹائم سے، لیکن زہرا دیا دھیاں نوں نہ پانی ٹھڈا پیڑ دیتا نے نہ گھر رات رہن دیتا نے، اتنے اوکھے سفر دیا زہرا دیا دھیاں بے پناہ معاملہ دے کیتا ہے، بڑے کچھ نصیب حسین کہنا پیا سفر یاد کر کے رونا کرو۔ کس کے حسین رل گئی سکینہ، کس کے حسین رل گئی زہرا دیا دھیاں، عزادارو جدن لہ بیتے نا میرا تھوڑا مولا مظلوم کربلا حسین زینے زو جنات و زمین کربلا تے آئے تے دہمی دا دین گزر گئے، شام غریبن میری اور تھوڑی مرشدادی زینب نے پہرے دیتے تے میری آقا زادی رو رو کیا دیئے الحافظ و الحفیظ، دہمی دا دین بھی گزر گئے، شام غریبن بھی گزر گئے، یاری دا دین بھی گزر گئے، بارہ دی دوپہر نو بارہ محرم دی دوپہر نو مسلمان تھوڑی اور میری مرشدادی جناب زینب اور میرے مولا سجاد دے کول او زنجیر گھن کے آئے جڑے آئے تھا تھوڑے اور میرے مولا سجاد نے نن جٹھے، حسین دے مظلوم پتر سجاد دے کول آ کے مسلمانوں نے ایک وزنی گٹھڑی چ رکھیے، میرا مولا سجاد ویکھ کے آدے مسلمانوں کے گھن آئے مسلمان ہس کے آدے سجاد اے جڑے دہ دن تیرا بابا دین دی تبلیغ کریندا رہیا نا اسی اس اجرت کھن آیا، عزادارو میرے مولا ہو سجاد نے کم دیو ہتھاں دے نال وزنی گٹھڑی چاہیے، سجاد رو کے آدے پھوپھی اما اے دیکھے نا اے مسلمان اجر رسالت گھن کے آئے، میری آقا زادی زینب جلدی دے نال وزنی گٹھڑی چا کھولیے، آقا زادی زینب نو او زیور نظر آئے جڑے علی دی زندگی دے نال ڈٹھے عزادارو، میری آقا زینب آقا زادی زینب ایک زیور چاہندی اے، ایک زیور رکھ دیے، ایک زنجیر چاہندی اے، ایک رکھ دیے، میری آقا زادی زینب رو کیا دیے، اما فضا حسین اور عباس تو بعد میں اس قافلے دی سالار ہاں، میں کیڑی بی بی نو آکھاں ہاتھ ودا میں تینو زنجیر نہیں پویں، جدا یہ گلا بھی ہو گیا نا تے میری آقا زادی زینب دی گلا اما فضا دے نام تے میری جی تے دیر ہو گئی ہے، اس ویلے حسین دے سینے دے سمڑ والی سکینہ ایویں جلدی دے نال پھوپھی زینب دا دامن ہلا کے آدھی ہے، پھوپھی اما جلدی کرے نا تساں زیور پان اس دیر پیا کریں گی، وہ سب تو پہلے مینو زنجیر چا پوا، حسین دی دھی سکینہ رو کے آدھی ہے پھوپھی اما پہلے مینو زیور پوا، کیوں سکینہ کیڑی جلدی ہے، آقا دی سکینہ رو کے آدھی ہے پھوپھی اما تساں زیور پاون اس دیر پیا کریں گی، وہ ظالم ظلم پیا کریں دے میرا سجاد بیمار، میرا ویر سجاد بیمار، دل کھول کے پرسادے سے کوئی بندہ نہیں، عزاداروں میری آقا زادی سکینہ رو کیا دیو پھوپھی اما جلدی کرو سب تو پہلے زنجیر مینو پواؤ، تسا زنجیر پاؤ دیر دیا کرے دیو ظالم شمر تازیانہ لے کے میرے ویر سجاد بھی کانتے ظلم کیا کریں گے، میرا سجاد بیمار ہے ہمارے رسی، بس عزادارو اوکھے دے بھاوے سوکھے، علی و بطول دیاں دھیاں نے بے مکنا چادر ہتھاں دے وچ زنجیر پا کے بے پلانیا معاملہ تے ساریاں بیبیاں نو میری او تہاڈی مرشدزادی زینب نے سوار کیتا ہے، جنا ساری بیبیاں سوار ہو گئی ہیں نا تے آقا زادی زینب کلی رہ گئی کربلا دے میدان وچ، تے میری آقا زادی زینب ایویں حقل مار کیا دیے آ یا اخی ابل فضل العباس، او میرا ویر عباس میرا اللہ راضی اندر لگی اندر لگی اضافہ کرتا
خروج تو میرا المدینہ تے ادا عرب تو خروج میرا المدینہ تے او میرا کٹیا باز والا ویر عباس جڑا میں مدینے چوں ٹریا وی تے مینوں گھوڑے تے مینوں معاملہ تے سوار کیتا ہے آ عباس اج کر بلا دے چٹیل میدان وچ میں زینب نوں کوئی سوار کرانا والا کوئی نہیں جڑا میری آقا زادی زینب نے گل کیتی ہے نا تے آقا زادی کلثوم عباس دے حصے دی بھیڑ ایویں جلدی نال کول آ کے آدھی زینب میرے ویر نوں تانے نہ دے زینب میں عباس دے حصے دی بھیڑ موجود ہاں جدو کربلا دے میدان وچ میرے مولا غازی دی لاش کئی فٹ بلند ہوئی ہے بغیر بات کرے کئی فٹ بلند ہوئی ہے تے کمبے خاص جو آواز ہے زینب بھیڑ ہی تباہ دوبارہ دیوا دے رہے نا زینب اگر میں نو اجازت دے دیویا اج کہتا ہوں کہ شام نہ ونجیا زینب آج اس طرح زنجیر پا کے شام نہ ونجیا بس ادا دارو زنجیر پا کے اوکھے تے بھاویں سوکھے میری آقا زادی زینب بے پلانے معاملہ تے سوار ہو کے مقتل حسین جو جسے گزری ہے نا کربلا دے میدان چوں تے میری آقا زادی زینب نو ویر حسین دے خون دی خوشبو آئیے کیوں دنیا تے اس بھیڑ اور بھرا دی محبت دایا کوئی ایسی مثال نہیں ملتی جی اس بھین اور بھرا نو محبت ہے ہر بھین نو بھرا نال محبت ہوتی ہے لیکن جی میری آقا زادی زینب نو بھرا نال محبت ہے نا تو حسین نو اس بھین دے نال محبت ہے اس کی کوئی زندگی چ مثال نہیں ملتی ادا دارو یہ ضمن ہر جملہ جدہ سادات مدینے چ وسدے ہیں نا ایک دن توڑا اور میرا مولا مظلوم کربلا حسین گھر دے وچ آئے تے بھین زینب گھر دے وچ نظر نہیں آئی میرے مولا حسین نے بھین نو گولنا شروع کیتا ہے جدا بھین نظر نہیں آئی حسین پریشان ہو گئے مدینے جو وسدے ہیں سادات اس ویلے دی گل ہے صرف دسنا چاہنا بھین اور بھرا دی محبت کتنی آئی میرے مولا حسین نے ڈٹھے گھر دے وچ شہر دے ایک کونے دے وچ میری آقا زادی زینب ستی ہوئی ہے تے زینب آرام کر رہی ہے زینب دے چہرے تے سورج دیاں شواواں گرمی پی رہی ہے میرا مولا حسین ایویں بھین دے سامنے میں منہ دے سامنے آ کے میرے مولا نے ہتھاں دا سہارا بنا کے بھین دے منہ تے میرے آقا حسین نے ایویں چھا جا بنائی حسین نے بھین دے منہ تے میری آقا زادی زینب نوں جس طرح ٹھنڈک محسوس ہوئی ہے نا ایویں جلدی دے نال میری آقا زادی زینب اٹھیے ویکھ کے آدھی ہے حسین کتنی دیر ہو گئی کھڑوتا ہے حسین بھین مارون جی کتنی دیر ہو گئی کھڑوتا ہے دھوپ تے میرا مولا روندا بھی پیا ہے تے رو کے اندر زینب میں آیا نا تے میں نوں بھاری زینب تیرے چہرے دے دھوپا سورج دی شواواں پی رہی ہیں ایک گرمی میں حسین برداشت نہیں کر سکا دیکھو بھیڑ بھرا دی محبت تے میری آقا زادی زینب میں جلدی دے نال اٹھیے تے دعا دوویں ہاتھ چلا کے میری آقا زادی رو کے اگے میرا اللہ کوئی ایہو جہا وقت آوے اج حسین میرے تے احسان کیتا ہے میرا اللہ کوئی ایہو جہا وقت آوے کہ حسین ہوئے دھوپ تے میں زینب اس احسان کا بدلا چلا ہوا جس نے گل کیتی ہے نا میری آقا زادی میری اماں بھیڑوں جس نے میری آقا زادی زینب نے دعا جب کیتی ہے نا میرا اللہ کوئی ایہو جہا وقت آوے کہ حسین ہوئے دھوپ تے تے میں ہوا چھا تے میں آ کے حسین دے چہرے تے آ کے چھا چا بناوا میرا مولا حسین رو کے دے زینب نہ مانگے دعا زینب دعا نہ مانگ کیوں حسین کیوں نہ دعا مانگا حسین کیوں نہ دعا مانگا حسین میں علی دی دھی ہاں تو جو میرے تے احسان کیتا ہے میں اُدا بدلہ چلا ہاں میرا مولا حسین رو کے دے زینب اگر میں خارج نہ ہویا تے میں ہویا میدان دے چھویا تھوک دے تے کی میں آسے میری آقا زادی زینب رو کے دے حسین کی کہ میں پردہ دارا میں اس ملک کا اس کو تہارا تھا اگر میں نہ آ سکی نا تے میں غازی جا ویر میں رہے میرے اکبر جا پتر بھی ہیں میرے اونو محمد جے لال بھی ہیں میں پترا نو بھیجے سا میں غازی نو بھیجے سا آ کے تیرے تے سایہ چا کرے سن میرا مولا حسین ہو گیا تے زینب بھیڑ اگر عباس بھی نہ ہویا زینب بھیڑ اگر اکبر بھی نہ ہویا اگر اونو محمد بھی نہ ہوئے تے پھر تو کی کرے سے میری آقا زادی زینب رو کیا دیے ہیں حسین اگر اینا جو کوئی بھی نہ رہا نا تے میں آپ ماں زہرا دی چادر کر کے آویسا کر آویسا میدان اچ آویسا دھوپ تے تیرے تے سایہ چا بنا سا تے میرا مولا حسین رو کیا دے زینب بہن اگر تیرے سر تے چادر بھی نہ ہوئی اگر چادر بھی نہ ہوئی پھر کی کرے سے میری آقا زادی رو کیا دیے ہیں حسین ویر میں
میں زینب ہیک نہیں ڈو نہیں میں تے 18 بھراواں دی بہن ہاں کوئی ایو جب کیوں چاہ سی میرا مولا حسین رو کیا دے زینب بہن دعا مانگ شالائے بھراواں دے مان سلامت رہویں گی زینب بہن دعا مانگ شالائے بھراواں دے مان سلامت رہویں گی چادر لے کے آسا میں چادر دا دامن پکڑ کے تیرے دسایا چا بنا سا تے میرا مولا رو کیا دے زینب بہن اگر چادر بھی نہ ہوئی پھر کی کرے سے اگر چادر بھی نہ ہوئی پھر کی کرے سے اپنے حسین بہن اگر ہاتھ بھی تیرے کھلے ہوئے نہ ہوئے پھر کی کرے سے میری آقا زادی زینب رو کیا دیے پھر میری مجبوریاں ہیں بس صدا دارو کربلا دے میدان وچ زینب بے پلانیا معاملہ تے سوار ہو کے جدا آئیے نا مقتل حسین دے کول تے میری آقا زادی نو وین دے خون دی خوشبو آئیے تے میری آقا زادی نے سجاد ہوئے کیا دیا سجاد ما ہذا المقام سجاد کیڑی جا ہے بس یاد آ رہا جنا میری آقا زادی نے یہ گل کیتی ہے تیرا تے میرا مولا سجاد حسین دا ضعیف پتر ایویں پپی زینب دے کول آ کے آدے پپی اما ہذا مقتل اخیک الحسین اے میرے بابے حسین دی مقتل گائے جڑا میری ماں مرشدادی زینب نے سنے جو میرے ویر دی مقتل گائے نازلت زینب و من الجمل کما نازل العباس و عن الفرس کھڑو تے اور تو میری آقا دادی زینب ہی میں لگتی ہے جی میں عباس بغیر پاسنا دے گھوڑے دولت ہے میری آقا دادی کربلا دے میدان جو حسین دی لاش گولنی شروع کیتی ہے جڑا میری آقا دادی زینب تو بھی دی لاش نہیں میری آقا دادی زینب کربلا دے میدان اچ کھڑو کے مسلمانوں نو مخاطب کر کے میری آقا دادی رو کیا دیے مسلمانوں مرن دے جو رہے ہو او مسلمانوں مرن دے جو رہے ہو مینوں اللہ دے نام تے دسو میرا حسین چھپایا کتے نے میرا حسین لکایا کتے نے جنا میری آقا دادی اے وین کیتے میرا مولا سجاد گواد کیا دے پپی اما دوبارہ اے وین نہ کرے کیوں سجاد وین کیوں نہ کرا سجاد مولا رو کر پپی اما دے کربلا دے میدان وچ ایک نہیں نو نہیں 72 شہیداں دی لاشا بغیر سند بلاوی ہر کہے دے کپڑے بند سوال پیا دی سجاد او سجاد ہوا زینب جڑی بابے دے سامنے قران پڑھ تو شرما دی ائی سجاد ہوا زینب او جدی ماں دا جنازہ رات پوچھوے سجاد ہوا زینب اجری کا پلا دے میدان چھکنا پہ مرن دیے اصلا داروں میری آقا دادی زینب حسین دی لاش بولنی شروع کیتی ہے جڑا میری آقا دادی نو بھرا دی لاش نہیں ملی میرا مولا سجاد رو کیا دے پپی اما انظری الہ یمین کا اپنے سجے تا دیکھ میری آقا دادی سجے ڈٹھا ہے سجاد نو رو کیا دیے سجاد او میرا قیدی بچڑا اے میرا ویر حسین تا نہیں اے تا مٹیاں دا ڈھیر اے تا پدرا دا ڈھیر اے تا سکیا ہویا نظر میریاں دا ڈھیر میرا مولا سجاد رو کیا دے پپی اما اے پترا دا ڈھیر نہیں میرے بابے غریب دی لاش جڑا میری آقا دادی نے سنیا میری آقا دادی زینب ویرے بیٹھی ہے جی میں نماز تشال نماز ہے میری آقا دادی دے ہاتھ پسے بندر مدے ہوئے میری آقا دادی زینب کو کلسوم ایویں کونیا دے منہ دے نال پتھر ہٹانے شروع کیتے جڑا پتھر ہٹ گئے میرے مولا حسین دی لاش برآمد ہوئی ہے میری آقا دادی اکبر مار کیا دیا میری آقا دادی رو کیا دیے یاراں دی رات تیرا قاتل نے دے نال لہا کے کھن لیے ماتم حسین یا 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 ح
حسین جے جون دی آ گئی بازاراں چوں تیرا چیلم ویر کراواں گی جے جون دی آ گئی بازاراں چوں تیرا چیلم ویر کراواں گی جے جون دی آ گئی تیرے پتر سجاد دی تاج پوشیدے تیرے پتر سجاد دی تاج پوشیدے میں کو لگ گیا وقت زیادہ تکوا دی رہی ہے
کلثوم رقیہ کلثوم رقیہ بیا پوچھ دیا ہے نے ویرن تو کوفہ کتنا پندے شام تیرا چلیا نانے دا دین بچامن باجرتا چلیا بادا اے اجڑی زینب دا تینو اپن میان کے پاواں گے جے جوندی آ گئی Yeah.
جا وطن تیار ہو پہلا دی گن کے سادات مسافر دی وطن تیار ہو پہلا دی گن کے سادات مسافر دی جا وطن تیار ہو پہلا دی گن کے سادات مسافر دی جا وطن تیار ہو پہلا دی گن کے تعداد مسافر آنٹی گوٹ آنٹی وہ فلم تھا نا گوڑی نو وہ چاچی گرو منگ نا You can get some. What do I need them for now? That's it, isn't it? That's today's. No, we've got to go somewhere. Where? I'm going to get that, sir. Yeah, but you can come around then. Yeah, but you can come around then. اگر بتی تو جت جت لے تھے مطلب جی
ਡਾਕੂਮੈਂਟਰੀ ਕਰ ਰਿਹਾ ਉਹ ਦੱਸੋ ਦੋ ਰੋਜ਼ੇ ਕਾ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਸਾਰੇ ਰੋਜ਼ੇ ਸਾਰੀ ਸਾਰੀ ਉਮਰ ਸਾਰੀ
زینب اب تے نام لگ گئی فضا دی عمر ساری زینب تے نام لگ گئی فضا دی عمر ساری زینب تے نام لگ گئی فضا دی عمر ساری جس سفر وچ لنگ آئی کچھ سفر وچ لنگ آئی کچھ قید وچ گزاری زینب دے نام زینب دے نام لگ دے نام لگ گئی فضا دی عمر ساری زینب دے نام لگ گئی فضا دی عمر ساری زینب دے نام لگ گئی نام لگ گئی پیزا میں لگ گئی پیزا شام بازار نام لگ گئی لگ گئی فضا دی عمر ساری زینب زینب شام بازار Hey, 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 hey
پھر زاد عمر سب تیری جگ تر سجایا زینب نام لگ گئی فیضاد عمر ساری زینب نام لگ گئی فیضاد عمر ساری زینب نام لگ گئی فیضاد عمر زینب نو دیو پور سار مان ہے فیضاد اکھ ترے تیرا نو احسان ہے فیضاد صدا قائم زینب دریا زاداری اللهم صل على محمد وآل محمد. السلام علیکم یا رسول اللہ، السلام علیکم یا نبی اللہ، السلام علیکم یا خاتم الانبیاء والمرسلین، السلام علیکم یا امیر المومنین یا علی ابن ابی طالب، السلام علیکم یا سید الوصیین، السلام علیکم یا سیدتی و مولاتی یا فاطمۃ الزہرا، سیدتی و مولاتی یا زینب الکبریٰ و رحمۃ اللہ وبرکاتہ، السلام علیکم یا جاریۃ الزہرا یا جاریۃ الزہرا یا فضہ سلام اللہ علیہ، السلام علیکم یا ام الحسن والحسین، السلام علیکم یا جاریۃ الزہرا، السلام علیکم یا ام زینب و کلثوم، یا سیدتی و مولاتی یا جاریۃ الزہرا یا فضہ، السلام علیکم یا اخت امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام، السلام علیکم یا سیدتی و مولاتی و رحمۃ اللہ وبرکاتہ، فیا لیتنا کنا معاکم فنفوز فوزا عظیما، السلام علیکم یا سیدتی و مولاتی یا قنیزۃ الفضہ یا جاریۃ الزہرا سلام اللہ علیہ و رحمۃ اللہ وبرکاتہ، اللهم صل علی محمد و آل محمد، یا انت العلی بحق علی، انت المحمود بحق محمد، انت فاطمہ، انت المحسن بحق الحسن، انت قدیم الاحسان بحق حسین علیہ السلام، بارلا تجھے واسطہ محمد علی بیت محمد کا، یہ مومنین مومنات ماتمی آزادار نوئے خان، جو بھی ہم یہ تیری حاجات لے کے تجھے واسطہ محمد علی بیت محمد کا، تجھے واسطہ اپنی عزت و جلالت کا، ان سبھی کی مومنین مومنات کی تیری حاجات کو پورا فرما، بچوں
چلو نیچے قبر ہے نا پاس ہونا
نہیں صحیح بجو صحیح نہیں سی بننا Thank you.
Yeah.
ਕਬਾਲ ਦੇ ਵਿੱਚ ਲਗੇ ਚੁੰਮਣ ਦਾਰੋ ਪੈ ਗਾਜ਼ੀ ਗਿਣ ਕੇ ਸਾਦਾਤ ਮੁਸਾਫਿਰਾਂ ਦੀ ਅਤਨਾ ਦੀ ਫਹਿਰਿਸਤ ਚ ਹੈ ਮਜ਼ਲੂਮ ਹੁਸੈਨ ਦਾ ਪਹਿਲਾ ਨਾ ਬੇਵਤਨਾ ਦੀ ਫਹਿਰਿਸਤ ਚ ਹੈ ਮਜ਼ਲੂਮ ਹੁਸੈਨ ਦਾ ਪਹਿਲਾ ਨਾ ਜਦਾ ਨਾਮ ਦੇ ਪਹਿਲੇ ਲਿਖਿਆ ਜਦਾ ਨਾਮ ਤੋਂ ਪਹਿਲੇ ਲਿਖਿਆ ਇਸ ਇੰਨਾ ਲਿਲਾਰੋ ਪੈਗਾ ਸੀ ਗਿਣ ਕੇ ਤਾਦਾਦ ਮੁਸਾਫਿਰਾਂ ਦੀ ਅਜਮਤਨ ਤਿਹਾਰੋ ਪੈਗਾ ਸੀ ਗਿਣ ਕੇ ਤਾਦਾਦ ਤਾਦਾਦ ਮੁਸਾਫਿਰਾਂ ਦੀ ਪਹਿਲੀ ਵਾਰ ਸਕੀ ਸਾਵਰ ਹਿੱਤ ਦੁੱਖ ਕਰਦੇ ਹਨ।
ادب پاک میں لفظ کے گھر کہتے ہیں. فکر کی آخر فکر کی منزل سے تو بالا ہے علی, فکر کی آخری منزل کو گھر کہتے ہیں. رنگ دین کلایا ٹلیک حسین برا, رنگ دین کلایا ٹلیک حسین برا, رنگ دین کلایا ٹلیک حسین برا, رنگ دین کلایا دین گلایا ٹھیک حسین برا, رنگ دین گلایا ٹھیک حسین برا, رنگ دین گلایا ٹھیک حسین برا, رنگ دین گلایا ٹھیک حسین برا, دین گلایا ٹھیک حسین برا, رنگ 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 دین گلایا ویرل تے مقصد نو, ویرل تے مقصد نو حسین برا, رنگ دین گلایا ٹھیک حسین برا, رنگ دین گلایا ٹھیک حسین برا, رنگ دین گلایا ٹھیک حسین برا, رنگ دین گلایا سجنو ویرل تیرے مک سجنو او میں توڑ چڑھایا ٹھیک حسین برا, رنگ دین کلایا ٹھیک حسین برا, رنگ دین کلایا ٹھیک حسین برا, رنگ دین گلایا تیری پیا کے تیرا دین بچاون لئی دیدارا, تیری پیا کے تیرا دین بچاون لئی کربل وچ میں نانا, کربل وچ میں نانا اولو ویر کو حسین برا, رنگ دین گلایا ٹھیک حسین برا, رنگ دین گلایا ٹھیک حسین برا, رنگ دین گلایا ٹھیک حسین برا, رنگ دین گلایا پیا کے تیرا دین بچاون لئی دیزارا, دی پیا کے تیرا دین بچاون لئی
رنگ دین کو لایا پھر ایک حسین میرا رنگ دین کو لایا پھر ایک حسین میرا بار سے حق منگیا میری مان مسلمانو بار سے حق منگیا مسلمانوں دربل تو شام توڑی کربل تو شام توڑی ہم گدی مردایا کو سین بیرا دین کلایا کو سین بیرا رنگ دین کلایا حسین برا رنگ دین کلایا ٹیک حسین برا رنگ دین کلایا حق منگیا میری مان مسلمان ہر پار حق منگیا میری مان مسلمان کبر نظر نہ آئی وے
گل وچ رسیاں پا کے بعد تنڈے میری چادر لا کے امت نے گل وچ رسیاں پا کے شہر بشہر پھرائی وے پردیسی امیرن شہر بشہر پھرائی وے پردیسی امیرن کرن سلام پھرائی وے پردیسی امیرن کرن سلام مجبور کفن ضرور بیر تنڈی بہو مجبور دی کفن ضرور کیا کفن بوائی تو جتے آزان سو
بچ میں اکبر پتر گلندی آئے بابا آن محمد دا خوشام دال چنندی آئے بابا آن محمد دا خوشام دال سنندی بابا آن محمد دا شام حال سن گوہر سینا کے تو میں کو مظلوم برادا پر سادے گوہر سینا کے تو میں کو مظلوم برادا پر سادے تو جل پر چاوڑ جوڑی دی تو جل پر چاوڑ جوڑی دی اے بابا عالم محمد دا خوش آمد حال سن دی اے بابا عالم محمد دا خوش آمد حال سن دی اے بابا عالم محمد دا خوش آمد حال سن دی پتر سجا اے بابا آل محمد دا خوشامد حال سن دی بابا آل محمد دا خوشامد حال سن دی بابا آل محمد دا محمد والے محمد متوجہ زیارت السلام علیکم یا ابا عبداللہ السلام علیکم یا ابن رسول اللہ السلام علیکم یا ابن امیر المومنین و ابن سید الوسیین السلام علیکم یا ابن فاطمہ الزہرا سیدۃ نساء العالمین السلام علیکم علی جدک و ابیک السلام علیکم علی امک و اخیک السلام علیکم علی تسعۃ المعصومین من ذریتک و بریک السلام علیکم جمیعا ورحمۃ اللہ وبرکاتہ. Amen.